بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے اپنے پیارے برہان فرید دے نال۔ تے میں آکھیا اج اک چھوٹا جیہا ولاگ تہاڈے نال شیئر کریے۔ میں ایس ٹائم کھڑا واں اپنے چھت تے، تے تہانوں ایہہ وکھانا چاہ رہیا ساں کہ اک دور ایسا سی کہ جدوں ساڈے پرانے چھت توں تقریباً آل دوالا سارا، سارے کوٹھے جنے وی ہین مکان، اوہ سارے نیویں سانوں نظر آؤندے سن۔ لیکن ترقی ہون دے نال نال اسی اگر ایدھر، تہانوں ایہہ دسن دی کوشش کر رہیا کہ پہلاں جیہڑے سن مکان لوکاں دے کچے ہوندے سن، تے ہن لوکاں نے بڑیاں بڑیاں بلڈنگاں بنا لئیاں نیں، بڑے بڑے کوٹھے بنا لئے نیں۔ یقین منو کہ اسی سارے جیہڑے آں، اسی وی اپنے دور وچ گڈے چاڑھدے ہوندے ساں چھتاں تے چڑھ کے، ٹھیک اے۔ انٹینا لگا ہوندا، اسیں یادگار رکھی اے۔ ایہہ تہانوں میں وکھانا کہ ایہہ اوہ پرانی نال اے جیہڑی کسے دور وچ سانوں PTV 2، PTV world تے PTV home جیہڑا اے اوہ وکھاندی ہوندی سی۔ ایس اسی انٹینے تے ویکھدے ساں۔ تے ہن کیبل نے آ کے ایہدی جگہ لے لئی اے تے بے شمار چینل سانوں جیہڑے نیں اوہ لبھدے نیں تے ایہدی وقعت کوئی نہیں رہی۔ لیکن اساں ایہہ کڈی جیہڑی ماڑی جیہی ٹنگی اے اس واسطے کہ کسے ویلے سانوں جیہڑا اے اوہ میچ ویکھنا پے جاندا اے، کیبل نہ ہووے تے اسی میچ ویکھنے آں ایہدے اتے۔ ناظرین، ایہہ ساڈا پرانا چھت اے، کچا چھت، ٹھیک اے۔ تے ایہنوں اساں جان کے رکھیا کیونکہ جیہڑے کچے چھت ہوندے نیں، اوہناں دے تھلے جیہڑے کمرے ہوندے نیں، اوہ ٹھنڈے ہوندے نیں۔ اوہ گرمیاں دے وچ بڑا سکون دیندے نیں، انج ای لگدا اے جیویں اسی AC وچ بیٹھے آں۔ انج ای لگدا اے جیویں مطلب بالکل پرسکون ٹھنڈا ماحول ہوندا اے۔ کمریاں دی ایڈی ایڈی چوڑی تے دیوار اے کچی، اس دے اتے بیار دے بالیاں دے اتے چھت جیہڑا اے اوہ موجود اے کچا۔ ہر سال لپائی ایہدی کری دی اے۔ لپائی کرن توں بعد کیونکہ بارشاں نال مٹی کھر کے جیہڑی اے اوہ رڑھ جاندی اے۔ تے کچے جیہڑے نیں مکان ہونے چاہیدے نیں۔ اک تے ریت جیہڑی اے اوہ ساڈی قائم رہندی اے، دوجا ایہہ وے کہ اوہناں دے وچ ٹھنڈک محسوس ہوندی اے، سکون محسوس ہوندا اے۔ نالے جیہڑے بزرگ سن ساڈے، اوہناں نے اپنی زندگی ایہدے وچ گزاری، ایہناں کچیاں مکاناں دے وچ۔ تے اسی وی اپنی جیہڑی زندگی ایتھے گزار رہے آں۔ نال پکے بنائے نیں، کچیاں نوں ڈھایا نہیں، کیونکہ کچے ڈھا چھڈی دے تے پرانیاں دی یاد جیہڑی اے اوہ وی ختم ہو جانی سی۔ دوستو، ایتھے جیہڑی جگہ تے میں کھلوتا واں، میں اپنی ہوش وچ اج توں کوئی 10-12 سال پہلاں ایتھے کھلو کے تے دور جیہڑی سڑک ساڈے پنڈ نوں آؤندی اے، اوہ سائیڈ تے اوتھوں بس آؤندی، گڈیاں آؤندیاں، ٹانگے آؤندے، میں ویکھ سکدا ساں۔ لیکن ہن اگے تسی ویکھ رہے ہو کہ بے شمار مکان بن گئے نیں تے سانوں ایتھوں پراں گلی دے وچوں وی کوئی شے نظر نہیں آؤندی۔ ٹھیک اے، تے پنڈ ماشاءاللہ کافی وڈا ہو گیا اے تے مکان وی بڑے بڑے لوکاں بنا لئے۔ تے اسی ہن اپنے، پہلاں سمجھدے ساں وی اسی جیہڑا ساڈا مکان اے، اسی ایتھے کھلو کے سارا چار چفیرا ویکھ لینا۔ تے ہن جیہڑا اے، ایہہ ساڈا مکان جیہڑا اے نیواں ہو گیا تے چار چفیرے مکان جیہڑے نیں اوہ تسی ویکھ رہے ہو، اوہ اچے ہو گئے نیں۔ جی برہان فرید صاحب، تسی اگر دوستاں نال کوئی گل شیئر کرنی اے تے تسی کر سکدے ہو، کیونکہ تہانوں پورا رائٹ اے، تسی ولاگ وچ آ رہے ہو۔ اج دا ولاگ تہاڈے ناں اے۔ ویری گڈ، ویری گڈ۔ ہتھ ہلا دیو ذرا اک واری دوستاں نال۔ جی، ایہہ ماشاءاللہ میرا پیارا بھتیجا برہان فرید، تے ایہہ جیہڑا اے، ایہہ ولاگ وچ کہہ رہیا سی کہ میں آنا اے، تے اج دے ولاگ دے وچ جیہڑا برہان فرید وی آ رہیا۔ برہان صاحب جیہڑے نیں، اوہ ماشاءاللہ اوہدے پتنگاں اڈا لین لوک، تے اوہناں نوں ویکھ کے بڑا انجوائے کر رہے نیں، چھت تے پرندیاں نوں ویکھ رہے نیں، تے کھلی فضا چ آ کے ماشاءاللہ بہت خوش ہو رہے نیں۔ تسی ویکھو گے کہ بہت پیارا بچہ لگ رہیا اے ماشاءاللہ۔ چار چفیرے ویکھن دی، اوئے ہوئے ہوئے! کی ہویا برہان؟ کی ہویا؟ کی ہویا؟ دسو تے سہی، رولا کیوں پایا اج؟ چھت تے آئے ہو تسی؟ کی سی اوتھے؟ چلو جی، برہان فرید صاحب دے دادا ابو آ گئے نیں تے اوہناں ساریاں نوں لفٹ کرانی چھڈ دتی۔ ہاں، ایہہ اوہناں نوں، ایہہ برہان صاحب نوں باہر لے کے جاندے نیں، اس وجہ توں برہان صاحب زیادہ تیز ہو گئے نیں۔ کیوں جی؟ اودھروں کی ویکھ رہے ہو؟ گڈا۔ باہر چلیے۔ السلام علیکم۔ ایتھے بہہ کے، ایتھے بہہ کے۔ باہر چلیے۔ جانے۔ ہیں؟ کیوں جی برہان صاحب، باہر جانا جے؟ ساڈے نال ای دکان اے اک ماشاءاللہ موبائلاں والی تے کریانے دی دکان اے۔ اوس شیر علی نے ایہنوں بیلی بنا لیا تے ہر وقت جیہڑا اوہدی دکان تے جان واسطے ایہہ ساریاں نوں جیہڑا ضد تے پیا رہیا اے۔ چلیے۔ جی برہان صاحب، جاؤ۔ دکان دا ناں لیا تے فوراً اوس پاسے شروع ہو جاندا اے۔ ہاں جی برہان صاحب، کی خیال اے؟ چلیے دکان تے؟ ہیں؟ ہاں جی، جانا جے دکان تے کہ نہیں جانا؟ جانا جے کہ نہیں جے جانا؟ آ برہان دا کی سی؟ ایہہ کی سی؟ موبائل ویکھ کے جی بہت جوش چ آ جاندے نیں برہان صاحب۔ ویکھیا جے اگے ڈگ نہ پویا جے، ڈگ نہ پویا جے، ہیں؟ ہاں؟ کی ہو رہیا؟ کی ہو رہیا؟ کی ہو رہیا؟ ہاں جی، ٹھیک ہو گیا بس ہن۔ اوئے، آ کی؟ آوے۔ برہان صاحب، گلاں کرو ذرا۔ اوئے۔ اجے ہن جی ستے پئے اٹھے نیں تے ماشاءاللہ بڑے خوشگوار موڈ وچ نیں، بڑے ہسدے نیں پئے۔ بڑے ہسدے نیں پئے۔ چھال مارنی اے تھلے ایتھوں چھال۔ او چلو ذرا دادا جی کول جاؤ، حملہ کیویں کر کے جاندے۔ اوئے ہوئے اوئے۔ اوہ تے کی سی؟ ادھر جی ویکھ لیا بالاں نوں، بالاں نوں ویکھ کے بڑا خوش ہوندا اے۔ ہاں جی برہان صاحب، میرے کول آؤنا کہ اوتھے رہنا؟ میرے کول آؤنا کہ اوتھے رہنا؟ اوئے اوئے، کی ویکھ رہے ہو برہان صاحب، کی ویکھ رہے ہو؟ ہاں؟ جی، امید کرنا کہ اج دی ویڈیو تہانوں پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔